سيد الأنبياء وخاتم الأنبياء وخاتم المعصومين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. محترم حاضرین، اللہ نے حضرت خدیجۃ الکبریٰ دے بطن اطہر وچوں نبی پاک حضور دی سب توں عمر وچ چھوٹی صاحبزادی سیدہ طیبہ فاطمہ زہرا پاک دا نکاح حضرت مولا علی نال اللہ اور اس دے رسول دی مرضی نال ہویا۔ اب یاد رکھیے، میرے حضور نے جتھوں رشتے لے نیں، اوہ وی رب دی مرضی نال لے نیں، جتھے دتے نیں، اوہ وی رب دی مرضی نال دتے۔ میری گفتگو وچوں جیہڑی میں گل کرنا، بالکل سادہ جیہا کرنا، میں کوئی سخت الفاظ نہیں بولدا۔ مڑ وی جیہڑے بندے دا عقیدہ سولہ آنے سنی نہ ہووے، اوہنوں سواد نہیں آندا۔ حالانکہ میں سخت لفظ نہیں بولدا، لیکن اوہنوں مڑ وی مزہ نہیں آندا۔ تو دراصل خراب معدہ ہوندا اے، قصور اسی دیسی گھیو دا گندے رہندے۔ آپ نوں سمجھ آ رہی اے نا جناب؟ اوہ قصور معدے دا ہوندا اے، گھیو دا نہیں ہوندا۔ گھیو ٹھیک اے۔ شوگر جسم وچ ہووے تے شہد دا گلہ ماکھیوں دا نہیں کریدا، اپنا علاج کرنا چاہیدا۔ اللہ آپ نوں برکت دے۔ شہد اوہ چیز اے جنہوں قرآن آکھیا شفا اے، مگر بھاجی شوگر دے مریض نوں اوہ نہیں پچدا۔ ایویں جیہڑی سچے سچے سنی دی تقریر اے، اوہ صرف سچے سچے سنی نوں چنگی لگدی اے، دوجیاں نہیں چنگی لگدی۔ ہن پرابلم ہوندی اے بھئی ایہہ تے ٹھیک اے، آہ وچ نہ کرن تے فیر صحیح۔ آپ نوں سمجھ آئی کہ نہیں؟ انہاں دا دل کردا اے بھئی ڈاکٹر ساڈی مرضی دی گولی دیوے۔ تو پھر اوہ ڈاکٹر کیسا جیہڑا مریض دی مرضی نال گولی دیوے؟ مریض نوں شفا نال غرض ہونی چاہیدی اے، گولیاں نال نہیں۔ پیارے عزیزو، اسے طرح مولا علی نوں وی کجھ بندے انج مندے نیں بھئی علی دیاں وی جیہڑیاں گلاں انہاں دے مطلب دیاں نیں، اوہ مندے نیں۔ علی دیاں جیہڑیاں گلاں انہاں دے مطلب دیاں نہ ہون، انہاں توں اکھ نوٹ کے اگاں لنگھ جاندے نیں۔ جیہڑے ساریاں علی دی نہیں مندے، اوہ ساریاں ساڈیاں کیویں من سکدے؟ توجہ ہے؟ بندے ریاضی کڈھ لیاؤندے نیں، فلانے سن چ فوت ہوئے، فلانی سن چ انج ہویا، تے فیر ایہہ بیٹیاں چار کیویں نیں؟ میں کہیا، میں ریاضی نہیں، قرآن دسیا ہے، قل لأزواجك وبناتك۔ جتھے قرآن آکھے بیٹیاں نیں، میں ریاضی اگے قرآن دے نہیں لیاؤندا۔ ریاضی دا قرآن اگے کی اوقات ہے؟ عقل دا استعمال نہیں جائز جتھے اللہ دے قرآن دا حکم آ جائے۔ توجہ ہو گئی؟ قرآن فرماندا ہے بناتك، ترجمہ بیٹیاں کراں گے۔ شان سیدہ زہرا دی بلند ہے، مگر دوجیاں وی بیٹیاں میرے پاک نبی سرکار دی۔ پرابلم کی ہے انہاں بیٹیاں منن وچ؟ جے بیٹیاں منیے تے جنہاں نوں حضور رشتے دتے نیں، مڑ انہاں نوں وی منیے، تے جے انہاں نوں منیے تے پلے ککھ نہیں رہندا، لہذا بہتر ہے مڈھ توں ہی بہہ جاؤ۔ آپ نوں سمجھ آ رہی ہے مسئلے دی؟ اللہ آپ نوں برکت۔ سنیے، رسول اللہ نے اللہ دے حکم نال سیدہ زہرا دے نکاح مولا علی نال پڑھایا۔ اور مزیدار بات، مولا علی سرکار نے نو نکاح فرمائے، فاطمہ زہرا دے ہوندیاں کسے ہور عورت نال نکاح نہیں فرمایا۔ اور رسول اللہ نے خدیجۃ الکبریٰ دے ہوندیاں کسے ہور عورت نال نکاح نہیں فرمایا۔ حالانکہ حکم قرآن، فانکحوا ما طاب لکم من النساء مثنیٰ وثلاث ورباع۔ مگر مولا علی کیوں نہ کیتا؟ کیونکہ جدوں شادیاں کریے نا دو، پھر برابر سمجھی دا ہے۔ توجہ ہے کہ نا؟ پھر برابر سمجھی دا ہے۔ تے فاطمہ زہرا دے برابر اللہ کائنات وچ کوئی بی بی بنائی نہیں، تے پھر سمجھ کیویں سکیے؟ اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ حضرت آپ دا نکاح ہویا۔ اب آپ ذرا رمز نوں سمجھنا ہے۔ حضرت فاطمہ پاک دے وصال توں بعد دوسرا نکاح حضرت فاطمہ دی وصیت نال مولا علی نے امامہ بنت ابی العاص، حضور دی نواسی، کہ سیدہ زہرا نے مولا علی نوں وصیت فرمائی، انا اوصیک یا علی، میں آپ کو وصیت کرتی ہوں، میرے بعد میری بہن کی بیٹی امامہ سے نکاح کیجیے گا، وہ میرے بچوں کے لیے میری طرح پیار کرنے والی ہو۔ ایہہ وی تے سبق ہے نا ساڈے کول۔ اگر فاطمہ زہرا دی بہن نہ ہوندی تے اوہدی بیٹی کیویں ہوندی؟ تے پھر نکاح کیویں ہوندا؟ مولا علی سرکار دا انہاں نال نکاح کرنا اس بات دی دلیل ہے کہ سیدہ زہرا پاک دی بہن وی نیں تے رسول اللہ دیاں اور نواسیاں وی نیں۔ ایہہ اوہ حضرت امامہ بنت ابی العاص نیں، بخاری دے اندر روایت موجود ہے، میرے نبی پاک سرکار کھڑے ہوندے سن نماز وچ تے موڈھیاں تے بہایا ہوندا سی۔ ایہہ پرابلم ہے نا کہ حسن حسین نوں موڈھیاں تے میرے نبی بہان، اوہ تسی دسدے ہو تے تسی سندے وی ہو۔ بھاجی، جنہاں جنہاں نوں حضور موڈھیاں تے بہایا ہے، انہاں نوں وی منو، تے جنہاں دے موڈھیاں تے آپ بہندے رہے نیں، انہاں نوں وی منو، اپنی مرضی نہ کرو۔ سنو، حضور رکوع جانا تے اپنی نواسی نوں اتار کے تھلے رکھنا اور پھر سجدہ کر کے کھڑیا ہونا تے پھر اٹھا کے کندھیاں تے بہا لینا۔ انج رسول اللہ نماز ادا فرمائی۔ اور بعد وچ انہاں نال مولا علی سرکار نے نکاح فرمایا۔ اور تیسرا نکاح مولا علی سرکار دا حضرت خولہ بنت جعفر۔ اے مائی صاحبہ، ابوبکر صدیق دے زمانہ خلافت وچ، جیہڑا بندے دا ذہن بیدار ہے، اس بندے نوں سمجھ آنی۔ ابوبکر صدیق دے دور خلافت وچ خالد بن ولید دی رضی اللہ تعالیٰ عنہ سرپرستی وچ اوہ کمانڈ کر رہے سن فوج دی۔ مسیلمہ کذاب دے خلاف بنو حنیفہ قبیلے یمامہ دے مقام تے صحابہ کرام نے جنگ لڑی۔ اس جنگ وچ جیہڑا مال غنیمت آیا، اوہدے وچ ایہہ مائی صاحبہ وی سی، خولہ بنت جعفر۔ حضرت ابوبکر نے مال غنیمت وچوں حصے وچ ایہہ خاتون مولا علی نوں دتیاں۔ مولا علی نے انہاں نال نکاح فرمایا۔ بظاہر گل سادہ جیہی ہے، لیکن ایہدے چ راز کی ہے؟ راز ایہہ ہے کہ اگر خلیفہ صحیح نہ ہووے تے اوہدے کمانڈ وچ جیہڑی جنگ ہووے، اوہ جنگ جہاد نہیں ہوندا، فتنہ ہوندا ہے۔ تے جے خلیفہ صحیح نہ ہووے تے اس جنگ وچ جیہڑا مال غنیمت آوے، اوہ مال غنیمت نہیں ہوندا، لوٹ دا مال ہوندا ہے۔ تے جیہڑا لوٹ دا مال ہووے، اوہ ہور کوئی لے جائے تے لے جائے، اہل بیت دے گھر تے نہیں جا سکدا۔ حضرت علی دا ابوبکر صدیق دے خلافت وچ جنگ یمامہ دے مال غنیمت وچوں اس خاتون نوں اپنے نکاح وچ لے لینا اس گل دی دلیل ہے کہ مال وی غنیمت ہے تے جہاد وی صحیح ہے تے ابوبکر دی خلافت وی ٹھیک ہے۔ آپ مسئلہ سمجھے کہ نہ سمجھے؟ اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ تیسرا نکاح مولا علی سرکار ایہہ ہے۔ اور چوتھا نکاح، توجہ ہے؟ چوتھا نکاح مرشد علی دا سنیاں واسطے ٹھنڈ دی تھاں ہے۔ میں اپنے بچیاں نوں متعدد مرتبہ ایہہ گل سنا چکیا اور جاندے وی نیں، ایہہ ٹھنڈ دی تھاں ہے کہ میرے پیر علی نے اپنی چوتھی شادی ابوبکر صدیق دے وصال توں بعد انہاں دی بیوی نال فرمائی سی۔ ایہہ جنہاں بندیاں نوں ابوبکر صدیق چبھدا ہے نا، اونج ای ایویں چبھدا ہے، انہاں بندیاں نوں ایہہ سمجھ نہیں آندی پئی کہ جیہڑا تہانوں چبھدا ہے، ایہہ رمز ہے، علی پاک دے بھائی جعفر طیار جدوں غزوہ مؤتہ دے اندر اردن دے مقام تے شہید ہوئے نا، تے حضرت جعفر بن ابو طالب دی بیوی دا نکاح ابوبکر نال ہویا۔ تسی دسو اے، جنہاں نوں ابو طالب دی نونہہ دا رشتہ علی پاک دین، تہانوں کمی لگدا ہے؟ گل دی سمجھ آئی ہے کہ نہیں ہے؟ دراصل ذہن وچ گندگی ہے۔ جس توں صدیق اکبر دے بارے ایسے لفظ بولے گا۔ ایہہ مائی صاحبہ نکاح وچ گئے اور پھر جدوں ابوبکر فوت ہوئے تے تیسری مرتبہ انہاں دا نکاح مولا علی سرکار نال ہویا۔ کدی اودھر سید رشتے دے رہے نیں، کدی اودھروں سید لے رہے نیں۔ سانوں انہاں دی ذات دی تحقیق کرن دی ہن لوڑ کیہڑی رہ گئی ہے، جدے علی رشتہ دے وی دین تے لے وی لین؟ مڑ تحقیق کردے۔ بھائی صاحب، ساڈے جٹ آہندے ہوندے نیں، بھوندیاں دی ہر شے بھوندی۔ ہاں جی، تے جیہڑے نہ بھوندے ہون، انہاں دی کوئی شے نہیں بھوندی۔ اوہ نماز وی پڑھن تے لگدا ہے بھئی کھاڑے دی پئے پڑھدے۔ بندہ آکھے نا، یار، اوہ جیہڑا تیرا فلانا بندہ ہے نا، اونج تیرا تے شریک ہے، اونج نمازی بڑا ای۔ اوہ آہندا، جی ہاں جی، نماز تے پڑھدا ہے، باہر نکل کے کم چنگے نہیں کردا۔ مننا کیوں نہیں؟ گل دی سمجھ آئی کہ نہیں؟ ہاں جی، اوہ منڈا اذان پڑھے نا، تے جنہاں نہ چنگا لگدا، اوہ آہندے نیں، بھئی خیر ہووے، اج کل ایہہ بانگاں بڑیاں دین لگ پئے۔ تے جے ہووے بھوندا، اوہ اک سکوٹر دا پہیا اگوں چا کے سکوٹر چلائی جاندا ہووے تے ویکھ کے آہندے نیں، اس عمر وچ فیر منڈے انج دے کم کردے رہندے نیں۔ اپنے منڈے دے باندر بازیاں وی چنگیاں لگدیاں نیں کیونکہ پسند ہے۔ تے شریکاں دا بانگ پیا پڑھدا ہووے تے آکھی دا خیر ہووے، آ بانگاں بڑیاں دین لگ پیا۔ کیوں؟ بھوندیاں دی ہر شے بھوندی ہے۔ کیونکہ دل وچ محبت نہیں نا صحابہ دی، تو پھر لگدا ہے بھئی او جی ایہہ تے ہے جی اوہ، ساڈی سمجھ وچ نہیں آؤندا۔ پھر ہو گیا ہووے دا۔ بھائی، صدیق اکبر جے سیداں دا باغ کھایا ہے تے اوہ وی وصال توں پہلے۔ اپنے وصال توں، اپنی وفات توں باغ کھویا ہے تے اوہ وی پہلے۔ جے مصلیٰ کھویا ہے تے اوہ وی پہلے۔ جے نعوذ باللہ فاطمہ زہرا نوں شہید کیتا ہے تے اوہ وی پہلے۔ اینے جرائم توں بعد پھر انہاں توں دور رہنا چاہیدا یا اوہدے شادی کرنی چاہیدی؟ ایہدا مطلب ہے، جیہڑی FIR اساں ویکھی ہے نا، اوہ ساری غلط ہے۔ دراصل مولا علی دا عمل سانوں دسدا ہے کہ ابوبکر صدیق نوں اساں وصال توں بعد اوہدے نکاح کر کے کلیئر کر چھڈیا ہے، ایہہ سارا ٹھیک۔ فقیر دا جملہ یاد رکھنا۔ عزیزانِ محترم، پیارے دوستو، پیارے عزیزو، مرشد علی دی زندگی دے سارے پہلو تسلیم کرو نا۔ مولا علی سرکار دا اسی منن والے ہاں، انہاں دی محبت کرن والے ہاں، محب ہاں۔ تے مولا علی نوں وی اپنی مرضی نال مننا جے۔ کہ ایہہ پسند ہے سانوں علی پاک دا عمل، ایہہ سانوں پسند نہیں۔ ساڈا ایہہ طریقہ نہیں۔ اہل سنت دا طریقہ ایہہ وے، مولا علی سرکار جیہدے سر تے ہتھ رکھ دین، سنی انہاں نوں ہی اپنا امام من جان۔ اب مسئلہ سنو، میرے نبی پاک بیٹھے نیں، تشریف فرما نیں حضور۔ ایہہ چیزاں نیں جیہڑیاں یاد رکھنیاں چاہیے۔ حضور دے موڈھے نال ابوبکر بیٹھے۔ بھائی، ایہہ تسی بیٹھے ہو نا، ساریاں دا منہ میرے ول اے۔ کوئی بندہ مسجد وچ ہن انٹری کرے تے تہانوں کوئی پتہ نہیں ہونا بھئی اوہ کون ہے، کیونکہ تسی میرے ول منہ کیتا۔ ابوبکر حضور دے نال بیٹھے سن، انہاں دا منہ وی دروازے ول سی۔ باقی سارے صحابہ حضور ول منہ کر کے تے ابوبکر ول منہ کر کے تشریف فرما سن کہ حضور بیان پئے فرماندے سن۔ صحابہ پاک حضور دے ملفوظات عالیہ توں لطف اندوز ہو رہے سن۔ روحانیت دا بلند مرتبہ سی۔ او کیا محفل سی جیہدے وچ رسول اللہ بیان پئے کردے آہے تے صحابہ پاک پئے سندے آہے۔ محفل وچ اتھوں مولا علی آ گئے۔ جدوں اتھوں مولا علی آئے نا، تے ابوبکر صدیق ویکھیا وی پورا کمرہ بھریا ہے، ہن بہنے والی تھاں کوئی نہیں۔ تے حضرت ابوبکر صدیق اٹھے، اٹھ کے تے عرض کیتی، اجلس ہاہنا یا ابا الحسن۔ ابا الحسن، میری جگہ تے تشریف فرما ہو جاؤ، میں کھڑا ہو جانا، تسی بہہ جاؤ۔ حضور دے نال مولا علی نوں صدیق اکبر بٹھایا۔ حضور نے ابوبکر دا اٹھنا وی ویکھیا ہے تے مرشد علی دا بہنا وی ویکھیا ہے۔ تے پھر ایہدے اتے حضور نے ارشاد فرمایا، فرمایا، یا ابا بکر، انما یعرف الفضل لأہل الفضل ذو الفضل۔ اے ابوبکر، دوجیاں دی عزت کردا ہی اوہ اے جیہدے اپنے کول عزت ہووے۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ فرمایا، عزت اوہ کر سکدا ہے دوجیاں دی جیہدے اپنے کول عزت ہووے۔ حضور دے اس فرمان نے دسیا ہے، علی وی عزتاں والا ہے، ابوبکر صدیق وی عزتاں والا ہے۔ لیکن اندروں سدھا آدمی اس نوں جان سکدا ہے، باقی نہیں جان سکدا۔ عزیزانِ من، میرا اللہ قرآن وچ فرماندے، وللہ العزۃ ولرسولہ، وللہ العزۃ ولرسولہ وللمؤمنین۔ ولکن المنافقین لا یعلمون۔ منافق کدی مومن دی عزت نہیں کر سکدا۔ مومن دی عزت اوہ کردا ہے جیہدے اندر آپ ایمان موجود ہوئے۔ بھائی جی، جیہڑا بندہ خود ایمان والا ہے، ایمان والیاں دی عزت اوہ کر سکدا اے، دوجا نہیں کر سکدا۔ فقیر دی بات یاد رکھنا، میرے سنگیو، میرے درویشو، بڑی محبت والیو، کتھوں کتھوں تسی چل کے جمعہ شریف پڑھن آؤندے او۔ جے تسی گل سنن توں بغیر ٹر جاؤ، میں تہانوں گل اصل دساں نا، تے قیامت والے دن میرے کول وی تے سفر دا حساب ہونا اے بھئی آہ بندے کیہڑے کیہڑے ضلعے توں تیرے کول آؤندے سن۔ ایہہ توں ایہناں نے گل نہیں سمجھی، میں تہانوں گل پوری سمجھا رہیا بھائی۔ اپنے ایمان نوں ظاہر کر کے، حاضر و ناظر کر کے تہانوں دس رہیا۔ میرے نبی پاک نوں ابو بکر وی پیارا اے، میرے نبی پاک نوں علی وی پیارا اے۔ اس گل تے یاد۔ توجہ ہے؟ ہور وی کسے نعرہ آؤندا ہے تے مار لو۔ ایہہ کسے ہور نوں وی آؤندا ہے تے مار لو۔ یا۔ ہاں بیٹا، یہ بھی ٹیسٹ ہوتا ہے۔ زندہ باد۔ بیٹا جی، یہ بھی ٹیسٹ ہوتا ہے کہ کسی کو علی کا نام کیسے لگتا ہے، کسی کو صحابہ کا نام کیسے لگتا ہے۔ یہ جو لگنا ہے، یہ بھی ٹیسٹ ہوتا ہے۔ ہاں جی، کہ لگتا کیسے۔ اور اگر کوئی پکا سنی ہوگا تو ذکر علی بھی خوش کرے گا، ذکر صحابہ بھی اس کو خوش کرے گا۔ اسے پرابلم نہیں ہوتی جو سنی پورا ہوتا ہے۔ ٹھیک ہے نا؟ عزیزو، ساتھیو، میں اوہناں بندیاں نوں پسند کرنا جیہڑے ذکر علی سندے وی نیں تے ذکر علی سننا پسند وی کردے نیں اور محبت کردے نیں مولا علی نال۔ جس بندے نوں اپنا پیو چنگا نہ لگدا ہووے، اوہ حرام دا ہونا اے۔ گل دی سمجھ نہیں آئی تہانوں؟ جس بندے نوں اپنا ابا چنگا نہ لگدا، اوہ حرام دا ہونا اے نا۔ حلال دا ہووے تے ابا چنگا نہ لگے، ہو کیویں سکدا؟ توجہ ہے؟ عزیزانِ من، میرے سنگیو، میرے عزیزو، فقیراں دا ایمان تے عقیدہ تے ہے ہی ایہہ وے، دل ہے علی، دلدار علی، دل ہے علی، دلدار علی، دل ہے علی۔ سنیا جے، اک مزے دی گل سنیا جے، مڑ پڑھ لئی۔ اوہ کوئی بزرگ سن تے اوہناں دی جیہڑے گھر والے مائی صاحبہ اے، اوہ ایڈا اوہناں نوں، ایہہ مڑ مائیاں تہانوں پتہ ایڈا نہیں مندیاں ہوندیاں۔ اوہ ایڈا مندے شندے کوئی نہ آئے تے اک دن فرمان لگے مائی ہوریں، اج میں اک درویش ویکھیا ہوا چ اڈدا پھردا، توں کیہڑی درویشی لئی پھرنا ایں؟ بابے فرماندے نیں، اوہناں نوں تسی منیا؟ ویسے یار، مینوں بابیاں توں اک گل یاد آئی۔ مولوی صاحب نیں نا، طارق جمیل صاحب، ایہہ دیوبندیاں دے مولوی نیں، بڑے پولائٹ جیہے نیں، نرم جیہے، اچھے نیں، پولائٹ جیہے، نرم جیہے بندے۔ اوہناں توں کسے پچھیا اے بھئی، آہندے نیں بابے کوئی نہیں شے ہوندے۔ مولوی گل بڑی کیتی۔ اوہنے آکھیا بھئی میں کیویں آکھاں بابے شے کوئی نہیں، میرے تے وڈکیاں نے کلمہ ہی بابیاں پڑھایا اے۔ صحیح سمجھ آئی گل؟ میں آکھیا بھائی، بابے وی اپنا آپ کسے تھاں توں منوا ہی جاندے نیں۔ اوہناں بڑی، میں اپریشیٹ کرنا کہ بڑی گل کیتی، اوہنے آکھیا بھئی میں کیویں آکھاں بابے شے کوئی نہیں، میرے پڑدادے نے کلمہ خواجہ معین الدین چشتی اجمیری پڑھایا، میں آکھاں بابے شے کوئی نہیں، انج ہو کیویں سکدا؟ بھا جی، بابے بڑی شے نیں۔ آہ جیہڑا بابیاں دے ناں تے دو نمبر مال مارکیٹ وچ آیا اے، اوہناں توں اللہ پناہ دے۔ بابا بڑی شے ہوندا۔ عزیزو اور ساتھیو، اسی تے بابیاں دے منن والے آں نا بھا جی۔ میرے پیارے عزیزو، بابے ہوراں فرمایا، ان مننی اے جیہڑا ہوا چ پیا اڈدا؟ اس آکھیا، اڈدیاں جو ویکھیا، فیر کیویں نہ مننا؟ فرمایا، اوہ تے میں ای ہاں۔ اس آکھیا، تاں ای میں وی آہندی آہی، ڈنگا کیوں اڈدا اے؟ اوہ گل اے باجی، اسی جنا ٹل وی لا لئیے نا، انہاں مڑ وی ایہہ آکھنا، ذکر علی وی کردے ہن، پر آ مڑ وی صحابہ لے آؤندے ہن، ڈنگا اڈدے جے۔ گل دی سمجھ آئی کہ نہیں؟ میں کہیا اڈدے ہن، پر ڈنگا اڈدے نیں۔ بھائی جی، انج ای رہن دیو، قیامت نوں پتہ لگنا اے جدوں علی دسنا اے سدھی پرواز کیندی آہی۔ الحمدللہ رب العالمین، ساڈا ایمان اور عقیدہ اے، دل ہے علی، دلدار علی، دل ہے علی، دلدار علی، دل ہے علی۔ ہووے سنی دا دل تے دلدار علی نہ ہووے، ہو کیویں سکدا اے؟ میرے نبی پاک نے فرمایا، خود مولا علی فرماندے نیں، لا يحب عليا إلا مؤمن ولا يبغضه إلا منافق۔ علی نال پیار کرن والا صرف مومن ای ہو سکدا اے۔ دل ہے علی، دلدار علی، دل ہے علی، دلدار علی۔ میرے پاک ابوبکر صدیق فرمایا اے، میرے نبی فرمایا اے، جنت چ ہو جائے گا جنہوں علی لکھ کے پروانہ نجات دیوے گا۔ سنیاں نوں مبارک ہووے، سنیاں تے پار لنگھنا اے، کیونکہ دل ہے علی، دلدار علی۔ ابوبکر پاک فرماندے نیں، میرے نبی فرمایا اے، علی دا چہرہ ویہندیاں رہنا وی عبادت اے۔ تاں دل ہے علی، دلدار علی۔ قبلہ سنی، قبلہ سنی۔ میرے نبی فرمایا، میرے حضور فرمایا، اے سن لو، اے بھائی، تہاڈی مہربانی، حوصلے نال سنیا جے۔ فرمایا حضور نے، أحبوا أهل بيتي بحبي، میری محبت دی وجہ توں میری آل نال محبت کرو۔ نہیں، آپ رمز نوں سمجھو کہ حضور کی فرما رہے ہیں۔ حضور فرماندے نیں، میرے نال محبت کردے ہو نا؟ حضور فرماندے نیں، میرے نال محبت کردے ہو، أحبوا أهل بيتي بحبي، میری محبت دی وجہ توں انہاں نال محبت کرو، انہاں دی وجہ توں نہیں وی کرنی، میری وجہ توں منو۔ عزیزانِ من، تاں دل ہے علی، دلدار علی، دل ہے علی، دلدار علی۔ ذرا یاد کر لو، جدوں ایہہ لفظ بولدے ہو، مزہ آؤندا اے؟ منبر تے بہہ کے پیا آہنا، مبارک ہووے، تسی ایمان والے ہو۔ جدوں ذکر علی سنیاں چس آوے، سمجھ لو اندر ایمان ہے، نہیں تے نہ ای آؤنی۔ بے ایمان تو جل کے راکھ ہو جاتا ہے ذکر علی سے۔ عزیزانِ من، میرے پاک نبی نے فرمایا، یا علی أنت مني بمنزلة هارون من موسیٰ۔ اے علی، جیویں موسیٰ تے ہارون علیہ السلام بھرا ہے، ایویں علی تے نبی بھرا لگدے نیں۔ دل ہے علی، علی، دل ہے علی، دلدار علی۔ میرے پاک نبی سرکار نے فرمایا، تیرے تے میرے نبی نے فرمایا، أنا مدينة العلم وعلي بابها، أنا دار الحكمة وعلي بابها۔ اگر میں زینب دا شہر آ، علی اوہدا دروازہ اے۔ جنھے علم لینا اے، دروازے تے آوے، جیہڑا دروازے توں ہٹ جائے، چور ہوندا اے۔ اصل اوہ ہوندا اے جیہڑا دروازے تے آوے۔ دروازہ مرشد علی نے، دروازہ مرشد علی نے۔ ایہہ جیہڑا بندہ منگتا ہے نا، منگتا کدی پچھے وی کھلوتا ہے؟ منگتے دا کم ہے دروازے تے آوے۔ حضور نے علی دروازہ بنا کے دسیا ہے، جس اس شہر وچوں خیر لینی ہے، اس بوہے تے آؤنا ہے تے دینی ہے، نہیں تے چور ہے، نہیں ملے گی۔ بغض علی دل وچ رکھ کے تے حضور کولوں فیض لینا چاہندے ہو، کوڑیو؟ بغض علی دل وچ ہووے تے فیض حضور کولوں لینا ہے، کوڑیو۔ ٹکے دا فیض نہیں ملے گا، کیونکہ میرے نبی فرمایا، میں شہر ہاں، علی دروازہ ہے، علی دروازہ ہے، علی دروازہ ہے۔ دا مطلب کی ہے؟ مطلب ایہہ ہے، جنھے کجھ لینا ہے دروازے تے آوے۔ اچھا، منگتا دروازے ول کنڈ کر کے کھلو رہوے تے آکھے، ایتھے مینوں وی دیو۔ ایمانداری نال دسو، دیندا ہے؟ نہیں، مطلب اوہ آکھے، میں دروازے ول، میرا لین دین کوئی نہیں، مینوں کدو دیو۔ اے چورا، صحیح ونڈ نہ لینا ای تے دروازے تے آ۔ میرے نبی علی نوں دروازہ بنا کے دسیا ہے، ساڈے کولوں ڈھینا ہی اوہنے جیہڑا علی کول آئے۔ شکر کرو، اللہ نے اہل سنت رکھیا ہے کہ دل وچ مولا علی دا پیار وی آ جاندا ہے، نبی دے گلی دیاں ککھاں دا پیار وی آ جاندا ہے۔ عزیزانِ من، میرے سنگیو، میرے عزیزو، ہے مزے والی بات ہے۔ مولانا طارق جمیل صاحب دا بھلا ہووے۔ اج طارق جمیل صاحب بڑا یاد آ رہا ہے، بھلا ہووے انہاں دا۔ انہاں اس قوم نوں دسیا ہے بھئی مولا علی آکھنا چاہیدا ہے۔ کجھ ایہہ افسوس ہے، بس دسیا 50 سال بعد نے۔ جیہڑے پہلاں مر گئے نے، انہاں نوں فرشتیاں پیا منویندا ہونا ہے، بھئی مولا آکھنا چاہیدا۔ جی سمجھ آئی کوئی؟ انہاں آکھیا ہے بھئی مولا آکھنا چاہیدا ہے۔ چلو دیر آئے درست آئے۔ الحمدللہ، اسی تے مولا نوں وی مننے آں تے جیہڑا مولا نوں منن والا ہے، اوہنوں وی مننے آں، جیہڑا پورا صحیح من جائے۔ ہاں جی، جیہڑا پورا صحیح من جائے، اسی تے اوہنوں وی مننے آں۔ ساڈی تے بھاجی لڑائی بندی ہی نہیں نا۔ جیہڑا نبی دے گھر دا نوکر ہے، اسی تے اوہنوں اپنے سر دا تاج بنا لئی۔ ایہہ حضور دے گھرانے نال پیار کردا ہے، حضور دی اہل بیت نال پیار کردا ہے۔ تو میں اک کتاب، مینوں اک دتی بندے نے، میرے کول موجود ہے، میں تھوڑی جہی پڑھی ہے تے زہریلی بڑی سی، میں فیر زیادہ نہیں پڑھی۔ یقین کرو، اس بندے نا کتاب وچ سارے علم دا زور لا کے ایہہ دسیا ہے بھئی خیبر دی جنگ وچ مرحب نوں مولا علی نے قتل نہیں کیتا۔ میں کہیا، سواد آیا، تیری تحقیق دا مزہ آیا۔ اوہ گورنمنٹ آف پنجاب نے کتاب چھپا کے تقسیم کیتی ہے، ماشاءاللہ، تے ایہو جیہے چنگے کم کرن تے ایہی کرن۔ توجہ ہے جی؟ انہاں فیر ایہہ مطلب کیسی تحقیق فرمائی ہے۔ تو میں کہندا ہوناں تہانوں، بھئی جیہڑی ہن نویں تحقیق وی آندی ہے نا، شکر ہے اسی ایہدے توں بچے ہاں۔ اسی پرانی تحقیق نوں مننے ہاں، جیہڑی پرانیاں بابیاں کیتی ہے۔ ہاں جی، شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اسی اس تحقیق تے کھلو گئے ہاں۔ اور میں کئی واری بندیاں نوں آہنا کہ آہ جیہڑیاں نویاں تحقیقاں پیاں آندیاں جے، انہاں توں بچ جاؤ، پرانی تے رہ رہو، پرانی صحیح جے۔ اوہ وچوں جیہڑے خراب ہوندے نا، انہاں نوں جیہڑی صحابہ دے بارے تحقیق آندی ہے نا، اوہ بڑی پسند آندی ہے، پر نہیں، مڑ ایہہ نویں گل جو ہے، ایہہ مڑ انج کردے آئے نا۔ انہاں نوں ایہہ نہیں پتا کہ جیہڑے تحقیق کرن والے نیں، انہاں اہل بیت تے وی کرنی ہے۔ اسی نہ صحابہ دے بارے نویں تحقیق سننی ہے تے نہ اہل بیت دے بارے نویں تحقیق سننی ہے۔ کتاب میرے کول جی موجود ہے، جیہدی میں گل کر رہا۔ تو سر، نویں تحقیق دی ضرورت نہیں۔ جیہڑی پرانیاں بابیاں دی تحقیق ہے نا، میں جیہڑی تحقیق کرنی ہے، میں کتاب ویکھ کے کرنی ہے کہ کہ علی نبی پاک نال کتھے کھلوندے نیں تے ابوبکر کتھے کھلوندے نیں۔ میرا ایمان ہے، لاہور والے داتا صاحب جدوں لکھیا ہے، انہاں ویکھ کے لکھیا ہونا ہے، حضور دے نال علی کتھے کھلوندے نیں تے حسن کتھے ہوندے نیں تے حسین کتھے ہوندے نیں تے ابوبکر کتھے ہوندے نیں۔ کیونکہ اسی کتاب ویکھنی، انہاں حضور دی روحانی کچہری ویکھنی ہے، ویکھ کے دسنا نے، ایتھے ایتھے جے رتبہ ہے۔ اس واسطے جانے من، پرانی تحقیق صحیح ہے، پرانا دین صحیح ہے، پرانا ونڈ صحیح ہے، پرانا طریقہ صحیح ہے۔ ایہہ جیہڑی نیٹ دے اُتے نویں نویں تحقیقاں روز بندے چھڈدے جے نا، بندے میں توں پچھدے نے، بھئی انہاں شاہ جی لوڑ کی ایہہ کم کرن؟ ایہہ جیہڑے مولوی نویں نویں مسئلے چھڈدے نے، انہاں نوں لوڑ کی ہے؟ میں کہیا جی لوڑ صرف اینی ہے بھئی، اک بندہ مولوی بن گیا، بتھیرا پڑھیا، پنڈ آیا، اوہنوں پچھے کوئی نہیں، نہ کوئی محفل تے سدے، نہ اوہنوں کوئی ختم تے سدے، نہ، چپ کر کے بیچارہ لگا پھردا۔ اوہنوں ماں اوہدی آکھیا، "او پترا، توں وی بڑا پڑھیا ہے، تینوں کوئی نہیں بندہ سددا پچھدا، توں کوئی نہ عالم۔" اس آکھیا، "اماں ہن کھلو جا، من جاسی۔" او سویرے چوک وچ کھلو کے آکھیا، "کاں حلال ہے۔" رولا پے گیا، مولوی اکٹھے ہو گئے، انہاں آکھیا، "مناظرہ کر لو۔" اس آکھیا، "کر لو۔" مناظرہ ہویا، سارے مولوی اکٹھے ہو گئے، انہاں آکھیا، "ہاں جی، دلیل دیو۔" اس آکھیا، "دلیل نوں چھڈو، تسی کی آہندے ہو؟" انہاں آکھیا، "اسی تے آہنے حرام ہے۔" اس آکھیا، "میں تہاڈے نال ایگری کردا۔" انہاں آکھیا، "جے ایہی کرنا آہی تے ایڈا رولا کیوں پایا ای؟" اس آکھیا، "رولا اس توں پایا ہے، پتہ تے لگے بھئی مولوی ایدے وی اک ہے۔" گل نہیں سمجھ آئی کوئی؟ ایہہ آ جیہڑے روز نویں مسئلے پٹ کھلوندے نے نا، ایہہ دراصل ایہہ چاہندے نے بھئی بندیاں نوں پتہ لگے ایدے وی کوئی مولوی ہے۔ تے بھاجی، ایسی شہرت توں اللہ بچائے، ایسی شہرت توں اللہ بچائے، اور اللہ کریم دین دا سچا سچا خادم بنائے، گل تے بن ای جانی۔ پیارے عزیزو، پیارے ساتھیو، حضور نے فرمایا، بڑی رحمت دی بات ہے۔ آ صحابی تے آ صحابی بھرا ہے، آ مہاجر تے آ انصار بھرا ہے۔ خدا دا ناں جے، جنہاں نوں حضور بھرا بنا گئے نے، انہاں نوں دشمن نہ آکھیا کر۔ میرا نبی بھرا بنا گیا۔ اللہ قرآن وچ فرماندا ہے کہ ایہہ بھرا بھرا نے، انما المؤمنون اخوۃ۔ حضور نے دو صحابہ دے درمیان، اے انصار، اے مہاجر، تسی دوویں بھرا ہو، جاؤ ٹر جاؤ۔ سکیاں بھراواں نالوں زیادہ پیار انہاں سی جنہاں نوں حضور بھرا بنایا سی۔ او کڈے کرماں والے سن جنہاں نوں بھرا حضور بنا گئے۔ آ تیرا بھرا ہے، آ تیرا بھرا ہے، آ تیرا بھرا ہے۔ تے جدوں وی کوشش کرے بھرا بنایا کرو، بنے ونجایا نہ کرو۔ کجھ بندے ایڈے خبیث فطرت ہوندے نے، او بنیا ہویاں نوں وی ونجان دی کوشش کردے رہندے، نہ کریا کرو۔ تو حضور بھائی بھائی بنایا، بندے سارے پک گئے۔ پک گئے سمجھدے ہو نا پنجابی؟ سارے بھگت گئے، پک گئے، بھرا بھرا بن گئے، صحابہ وی پورے ہو گئے، مہاجر انصار اکی دوجے دے بھرا بن کے، جنہاں جنہاں نوں حضور چنڈی پوائی، او پا کے ٹر گئے۔ فیر بارے دیگراں، جنہاں نوں حضور پیار دی چنڈی پوائی ہووے نا، او ایڈی کچی نہیں بھئی تاریخ دے آکھیاں ٹٹ جائے گی۔ مہربانی کر، مہربانی۔ او سرکار نے چنڈی پوائی تے ٹر گئے۔ اتوں مولا علی آئے۔ تو حدیث شریف وچ آندا ہے، جاء علی تدمع عیناہ، علی آئے تے اکھاں چوں آنسو آ گئے۔ تے حضور فرماندے نے، علی کی ہویا جے؟ سوہنیا، ساریاں نوں تسی کسے نہ کسے دا بھرا بنا چھڈیا ہے، مینوں کسے دا بھرا نہیں بنایا۔ ہائے ہائے۔ بھائیا، ایہہ فیر میرے نبی سرکار دسنا نا۔ عزیزانِ من، میرے نبی پاک سرکار نے فرمایا، یا علی، ساریاں نوں اک دوجے دا بھائی بنایا ہے، تینوں اپنے واسطے بچا کے رکھیا ہے۔ انت اخی فی الدنیا والآخرۃ، توں دنیا تے وی میرا بھرا ہے، آخرت وچ وی میرا بھرا ہے۔ عزیزانِ من، تاں لیا دل ہے علی، دلدار علی، دل ہے علی، دلدار علی، دل ہے علی۔ دل ہے علی، دلدار علی۔ ایمان آہندا ہے، قبر ہووے، فرشتے پچھن تیرا پیر کون ہے؟ تے سنی دے منہ چوں نکلے، دل ہے علی، دلدار علی۔ ہاں، جدوں حشر ہونا اے نا، اودوں دلاں دی تلاشی ہونی اے۔ دلاں دی، پتہ نہیں کی کی اندروں بندیاں دے نکلنے۔ یقین کرو بھئی تماشا بن کھلونا۔ عجب بھئی، اندروں پتہ نہیں کی کی نکلیا اے تے دسدے کی کی آئے۔ توجہ ہے کہ نہ؟ کسے دے اندروں ہو سکدا انڈیا نکلیا ہووے، کسے دے اندروں امریکہ نکلیا ہووے۔ او انڈیا دا ہی ناں لیا اے، انڈیا دیاں دا ناں نہیں لیا۔ ایہہ جو ہو سکدا اے بھائی یو کے نکلیا ہووے، تے جیہڑا ہونا اے نا عاشق دا دل، اوہدے اندروں یا علی نکلے گا، یا علی دا مرشد نبی نکلے گا۔ توجہ ہے؟ عزیزانِ من، فقیرو درویشو، اللہ دے فضل نال ساڈے اندر علی پاک دا پیار موجود اے۔ اس گل تے ناز کرنے آں، علی دے پیار دا صدقہ بیڑا پار ہونا اے۔ دل ہے علی، دلدار علی۔ اب مسئلہ سنیے، تقریر ختم کرن لگے آں۔ جس بندے مولا علی نال اختلاف کیتا اے، جس بندے مولا علی نال اختلاف کیتا اے، اس بندے دی داڑھی مبارک وی ایسی۔ پتہ ہن داڑھی مبارک اے یا نری داڑھی اے، داڑھی اوہدی ایسی۔ اس بندے دے متھے تے محراب سی، پنج وقت دا نمازی سی، تہجد گزار سی۔ توجہ ہے؟ داڑھی سی، متھے تے محراب سی، نمازی سی، مولا علی نال اختلاف رکھدا سی۔ تے کئی واری نا میں کلیاں سوچنا تے میرا دل مطمئن ہو جاندا اے، بھئی یار، اسی نامکمل بندے آں، تسی تے میں، اسی سارے، میں نامکمل آدمی آں، علی مکمل انسان اے۔ علی اوہ انسان نیں جنہاں نوں اللہ قرآن نے فرمایا، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ علی اوہ شخصیت نیں جنہاں نوں قرآن وچ فرمایا، تبارک اللہ احسن الخالقین۔ علی اوہ شخصیت نیں جیہڑے کامل تے اکمل نیں۔ تے اختلاف تے بندیاں انہاں نال وی رکھیا اے۔ اسی کون آں؟ بس ساڈے نال نہ رکھن جی۔ بندیاں اختلاف اس حد تک لے گئے مولا علی سرکار نال کہ انہاں نے مولا علی سرکار دے شہادت دا، قتل دا منصوبہ بنا لیا۔ تو اختلاف اس حد تک چلا گیا۔ تے ہستی کامل ترین، نبی پاک سرکار توں بعد کامل ترین شخصیت آلِ رسول اے، مولا علی سرکار۔ اہلِ بیت وچ کامل ترین شخصیت، اہلِ بیت وچ حضور توں بعد مولا علی سرکار۔ تو بندیاں انہاں نال وی بغض رکھیا۔ علی توں بعد میرے نبی پاک سرکار دی اہلِ بیت وچ کامل ترین شخصیت امام حسن دی، بندیاں انہاں نال وی بغض رکھیا، حملہ کیتا اے، زخمی کیتا اے۔ میرے نبی پاک دی اہلِ بیت وچ حضرت حسن توں بعد کامل ترین شخصیت امام حسین دی اے، تے بندیاں انہاں نال کی کیتا اے؟ اسی کون آں جیہڑے اسی ایہہ ایکسپٹ کریے لوکاں توں کہ ساڈے نال کوئی اختلاف ہی نہ کرے؟ نہ بھائی، اسی تے ناقص ترین آں، اوہ کامل ترین۔ اوہ کامل ترین نیں، اسی ناقص ترین آں۔ لیکن اختلاف انہاں نال وی کردے آئے، ساڈے نال وی کر لیندے۔ اوہ وی صبر کردے آئے، سانوں وی ایہی دس گئے نیں، صبر کریا۔ ان اللہ مع الصابرین، اسی وی کردے۔ کدی کدی صبر دا پیمانہ لبریز ہو جائے تے دو دھونی چ وی دے لیندے۔ کوشش کری دی اے کہ صبر ہی رہے، صبر چنگی شے جو ہوندا اے۔ لیکن ویسے ہی ناقص آں نا، تو کدی کدی صبر دا پیمانہ لبریز ہو جاندا اے، تو فیر اوہ کسے دا علاج ہو جاندا اے، ورنہ میں اس گل دا قائل نہیں، میں صبر والا بندہ۔ باجی، مسئلہ کی عرض کرنا چاہنا، اوہ علی جیہڑا رب دی دھرتی تے اللہ دی حجت اور دلیل اے، اس ہستی نال اختلاف دا عالم اے کہ عین نماز دے عالم وچ، رمضان دے مہینے وچ میرے پاک مرشد علی سرکار نوں تلوار دی ضرب لا کے شہید کیتا گیا۔ کوئی قصور نہیں، کوئی تکلیف نہیں، عالم ہے، کوفے دے یتیم بچے اپنیاں ماواں توں پچھدے نیں، اماں، اوہ جیہڑا بندہ چہرہ چھپا کے ساڈے گھر کھانا دین آوندا سی، ہن اوہ کیوں نہیں آوندا؟ تے ماواں دسدیاں نیں، وے پتر، اگے سانوں وی نہیں سی پتا اوہ کون ہے جیہڑا چہرہ چھپا کے دیندا سی، ہن پتا لگا ہے، اج شہادت ہوئی ہے مولا علی دی کہ ساڈے گھراں وچ راشن پہنچان والے مولا علی سرکار سی۔ ایہہ اسی تے کسے نوں کوئی دئیے نا چیز، تے اس نوں دین لگیاں ساڈا فوٹو نہ چھکیوے تے سانوں سواد نہیں آوندا، تاکہ اگلے دی عزت نفس مجروح ہووے۔ مرشد علی سرکار دیندے رہے نیں، پتہ وصال توں بعد لگیا ہے بھئی ایہناں گھراں پالن والے مولا علی سرکار سی۔ ساتھیو، عزیزو، اپنے پیر نال محبت کریا کرو۔ سنیاں دے پیر مولا علی سرکار۔ اپنے مرشد نال محبت کریا کرو، آل بیت نال محبت کریا کرو، آل رسول نال پیار کریا کرو، حضور دی اہل بیت نال محبت کریا کرو۔ اس خاندان دی محبت تہاڈا بیڑا پار کرے۔ حضور نے فرمایا، احبوا اہل بیتی بحبی، اور فرمایا، اکرموا اصحابی، میرے صحابہ دا اکرام کرنا، عزت کرنا، احترام کرنا۔ جو آدمی پار جانا چاہندا ہے، اوہ حضور دے دوویں فرمان منے۔ وما علینا الا البلاغ۔